اطاعت ملی تا محمد کو، ولایت ملی تا محمد کو، عظامت ملی تا محمد کو، تلاوت ملی تا محمد کو، ذخاوت ملی تا محمد کو، شجاعت ملی تا محمد کو، محنت ملی تا محمد کو، سنت ملی تا محمد کو، حجت ملی تا محمد کو، نجبت ملی تا محمد کو، شوکت ملی تا محمد کو، طاقت ملی تا محمد کو، قوت ملی تا محمد کو، نسبت ملی تا محمد کو، معراج ملیا تا محمد کو، مزاج ملیا تا محمد کو، علاج ملیا تا محمد کو، نماز ملی تا محمد کو، نیاز ملیا تا محمد کو، ناز ملی تا محمد کو، آگ ملیا تا محمد کو، لاگ ملیا تا محمد کو، پاک ملیا تا محمد کو، ڈاک ملی تا محمد کو، تاک ملی تا محمد کو، اعلان ملیا تا محمد کو، قرآن ملیا تا محمد کو، زبان ملی تا محمد کو، ایان ملیا تا محمد کو، اعلان ملیا تا محمد کو، حضور ملیا تا محمد کو، نذور ملیا تا محمد کو، سرور ملیا تا محمد کو، لیاقت ملی تا محمد کو، شرافت ملی تا محمد کو، مشقت ملی تا محمد کو، محنت ملی تا محمد کو، جو کچھ کمال انسانی ہے یہ ملیا تا محمد کو ملیا ہے. اس واسطے یہ سچ دا کارخانہ ہے تا محمد دی زبان. کارگاہ عالم وچ مادن خزینہ صداقت دا پے کرے تا محمد پاک. اس واسطے محمد دے چھڑے ہوٹھاں ہلایا دی قسم. صرف ہوٹھاں ہائے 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 جڑے سچے پیغمبر دی سچائی دی شہادت گل کرن تو بھی پہلے اللہ پاک دیندا ہے. اس پیغمبر دی بات کے مقابلے بزرگاں تے دھیاں لائے کے آنا ہے، فلانے کو لائے کے آنے، فلانا ٹول کٹورا فلانے بزرگ دی لکھی ہوئی. اللہ فرماندا ہے تیرے بزرگاں نو چیر پار کے جہنم دیاں اوتھریاں بنا دیواں. او تے مینوں کوئی نہیں پوچھدا، پر محمد دی زبان دے اندر ایک سیکنڈ جتنی لکنت نہیں برداشت. اللہ دی کتاب کیا دی قال الظالمون ان تتبعون الا رجلا مسحورا. اللہ دی آیات کیا دیا او لوگو مشرک مکے دے بائے کیا تھے ہوندے ہیں اے جڑا محمد ودائی تھے گلیاں چ ٹردا تے واز کریندا ان تتبعون الا رجلا مسحورا. او مارکا او قریشیاں آؤ تانوں گل دسائیں جلے کٹھے ہوئے نا کہ آکھے نا اے محمد انہیں ودائی نے مینوں یقین ہے کہ دے اتے جادو چل گیا ہویا ہے. اے دے عقل دے پردے ٹھیک نہیں رہ گئے، جادو اے دوتے چل چکا ہے. اللہ اپنی آیات دسیندا ہے پیغمبر تے جادو دا اثر منن والا او مکے دا مشرک تا ہو سکدا ہے مسلمان. بولو اچھا شیطان کے کیتا ہے آیات دے مقابلے چ روایات کٹ کے لایا ہے. فلانی کتاب چ روایت ہے کہ محمد پاک تے جادو چل گیا، فلانی کتاب چ روایت ہے محمد پاک نہ مرد ہو گئے جادو دی وجہ کو سال توڑی نہ لا حول ولا. ایک سیکنڈ واسطے جڑا آکھے جو پیغمبر نہ مرد ہو گیا کافر ہے کہ سال سال توڑیا. ولد لبس فی رسول اللہ ستۃ اشہر 6 مہینے توڑی اللہ دے رسول دے سر دے وال اٹھائے گئے، داڑھی مبارک دا ایک وال ہی نہ رہا. یہ جادو دا اثر مت کے بکواس کریں دیں کہ میاں جی میں دنیا بیماریاں جسم دیاں دیاں انہیں بھی ایک بیماری آئی. اللہ فرماندا ہے اللہ پاک دی لعنت ہوے اس بندے تے جیڑا شرک دا اثر میرے محمد تے مننے چا. محمد پاک کا شرک نو ڈھائن واسطے آیا ہے، محمد پاک کا جادو دے گراون واسطے آیا ہے، محمد پاک کا شیطان دا مقابلہ کرن واسطے آیا ہے. خود اللہ دے پیغمبر تے شرک والے جادو دا اثر ہو ونجے نبوت دے پلے باقی کہ بچ سکتا ہے؟ نہیں نہیں. اللہ دا قرآن آتا ہے کہ جیڑا آکھے محمد پاک تے جادو چل گیا ہے او مشرک تو ہو سکتا ہے، کافر تو ہو سکتا ہے، مسلمان نہیں ہو سکتا. کئی سمجھ آتی پئی؟ ڈنڈ کا رکھ کوڑ ہٹ آف دی ہینڈس ایج کر کے ہوئے نا
جیڑا کوئی آ کے آخے نا بچو بچو کرے یہ پیر جی مولوی جی پیر جی اے جڑے توحید لکھتے پے ہو یہ بارے خدا کیا آخیا تے رسول کیا چھڈا گستاخ ہے یہ کو وہابی ہے یہ ہو سی نا وہ احمد سعید کی پارٹی ہاں کوئی تمیز ہوئی کوئی نہیں سمجھ آ گئی چاہیے تو کہ چھڈو پڑھا قال اللہ پتا کیا قال رسول اللہ کہ قال اللہ آخے کی نہیں آ قال اللہ کیا تھا قل رب اعوذ بک من همزات الشیاطین اے میرا پاک پیغمبر جادوگر بھی موجود ہیں نظر لاؤن والے موجود ہیں پہ او میاں جنتر تے ادبر بنتے منتر تے جنتر پڑھنے والے موجود ہیں پہ او میاں قسموں قسم دے کمالات قسموں قسم دے جمالات انہاں دے جادوگریاں دے اندر موجود ہیں متا تینوں کوئی بھیڑی اکھ نال چوے کہ میں تینوں تمیز دساں او تمیز اپنے کولوں رکھیا کر میرے پیغمبر کدے کسے بے ایمان دی طاقت تیرے اوتے کم نہ کرے سی اللہ پاک کا تمیز دس اللہ فرما اللہ دا پاک پیغمبر آتا ہے دسا تمیز اللہ دا کل اللہ کیا تھا یہ آتا ہے لکھ اللہ کے فرماتا ہے آخیا کر تویز نہ ہے آخر دا بولو شریعت تویز کے نام ہے یہ لکھن دا نام یہ تمائمہ ہے تویز نہیں کہ تمائمہ وہ ہے جن کے بارے اللہ کے رسول آخیا ہے جیڑا تمائمہ کرتا ہے یا استعمال کرتا ہے میں اللہ کو دعا مگنا کہ اللہ کے لعنت شیطان نے پہلے دن کو انگیز کیتی ہے کہ مسلمان قوم اختلاف پیدا کرنا ہے تا کہ اللہ دی کتاب دے مقابلے چ روایات کٹھیاں کرو تے پیغمبر دی بات دے مقابلے اندر سادات تے اکابرین تے بزرگ دیاں کہاوتاں پیش کرو او دا نتیجہ نکلتا ہے اج تو قرآن پیش کرے تا کدا ہی او دے دل تے اثر نہ ہو سی او روایتاں دے پیچھے کھلا ہو سی جے تو محمد دی زبان دا نقشہ چھک دینے تے مقابلے چ بزرگاں تے اپنے پیراں نو پیش کرے سی جے توڑی ایک بد عادتی نہ ختم ہو سی او توڑی مسلماناں چ اتحاد بولو دعا کرو اللہ سارے مسلمانان پاکستان دے خاص طور تے علماء تے پیران عظام انہاں دے اندر اتحاد پیدا کرے تے اتحاد کس کے ہوئے لا الہ الا اللہ محمد الرسول اللہ یہی اٹھی دے پہ آخر دعوانا الحمد